کہ میرے رب دی تخیل دی دنیا دے وچ اس دے نوراں چوں نور الہدیٰ بن گیا۔ ہر اعضا وچ پئی شان قدرت دے شیر جیہڑا مکھڑا بنا، والضحیٰ بن گیا۔ اور ان دی پرنور اکھیں بنائیاں گئیاں، وی زمانے دا شرم و حیا بن گیا۔ جدا سرمہ قدرتی اکھیں وچ گیا، اشک اکھیں دا واقعی صفا بن گیا۔ اور انہاں واللیل زلفاں دا رنگ دوستو، انج لگدا ہے کہ کالی گھٹا بن گیا۔ دم مبارک چمے دیاں کلیاں دسن، ہک تبسم دلاں دی دوا بن گیا، ہک تبسم دلاں دی دوا بن گیا۔ اور پھل وی ہوٹھاں توں سرخی منگیندے رہے، پھل وی ہوٹھاں توں سرخی منگیندے رہے، کیا نزاکت بھرا معجزہ بن گیا۔ جیہڑی تھاں تے لعاب دہن لگ گیا، جیہڑی تھاں تے لعاب دہن لگ گیا، ہر بیماری دا نسخہ شفا بن گیا۔ کن وی مینا دی گل ویکھو سندے پئے، نیڑے سننے دا کیا سلسلہ بن گیا۔ ہتھ خدا دے خزانے دے وارث بنے، کیا سخاوت بھرا دلربا بن گیا۔ ہتھ خدا دے خزانے دے وارث بنے، کیا سخاوت بھرا دلربا بن گیا۔ اور میرے شعر تے توجہ کریسو کہ خاک پیراں دی جیہڑا چمیندا گیا، خاک پیراں دی جیہڑا چمیندا گیا، ہر مصیبت زدہ دی دعا بن گیا۔ آوے کستوری خوشبو پسینے وچوں، جیہڑا لاوے اوہ اہل وفا بن گیا۔ چن وی چہرے توں چانن منگیندا رہیا، روشنائیاں دا واہ آسرا بن گیا۔ جہالت دے اس گھپ ہنیرے دے وچ ساڈی منزل دا قوس قزح بن گیا۔ میں صدقے زبان مبارک توں بولی۔ سبحان اللہ۔ میں صدقے زبان مبارک توں جدا بولی، اوہ سخن خدا بن گیا۔ اور اس محبت دی ویکھو باریکی ذرا، بڑی توجہ نال شعر سنائے۔ اس محبت دی ویکھو باریکی ذرا، کیا باریکی دا مسئلہ ذرا بن گیا۔ اس محبت دی ویکھو باریکی ذرا، کیا باریکی دا مسئلہ ذرا بن گیا۔ ذکر عرشاں تے بہہ کے کریندا پیا، میرے سوہنے دا رتبہ وی کیا بن گیا۔ میں کے کے لکھاں اوہدی شاناں دے بارے، جیندے نال حضرت خدا نوں وی پیار اے۔ میرے لفظ سچیاں گواہیاں پئے دیندے، ایہہ سچا سوہنا مصطفیٰ بن گیا، مصطفیٰ بن گیا، سارے آکھو محبوب خدا بن گیا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ جی۔ ہک ایہہ جیہڑا دو جہان بنے، حضور تھوڑی تھوڑی، انہاں دا ڈھانچہ وی کی بنے؟ ڈھانچہ، پسارہ، پسارہ آکھدے ہن ڈھانچے، ایہہ پنجابی دا لفظ ہے۔ ایہہ کیویں بنا؟ توجہ فرمیسو۔ تے نال یار ذرا بول کے سوہنی محفل سنی، سبحان اللہ۔ اچھا، ایہہ دو جہان کیویں بنے؟ عشق توں دو جہان دا پسارہ بنا۔ صرف وجہ عشق۔ عشق توں دو جہان دا پسارہ بنا، راز دے وچ تماشا وکھایا گیا۔ تسی پہلے مذاق بن گیا۔ اس نوں کوئی ضرورت ہے کئی گلاں دی۔ فرشتے تھوڑے عبادت کرنے کا۔ لیکن سبحان اللہ، اس اپنے محمد دی خاطر کہ عشق توں دو جہان دا پسارہ بنا، راز دے وچ تماشا وکھایا گیا۔ میں شان اس دی لکھدا سنیندا رہواں، عرش نوں جیندی خاطر سجایا گیا۔ اور پئے جذب محبتاں دے زہرا کیتے، مٹھڑے ماہی نوں عرش تے بلایا گیا۔ بس محمد دی خاطر میں ہک رات نوں دن 18 سالاں سبحان اللہ۔ بس محمد دی خاطر۔ لیکن تاریخ یاد ہوئی، میں بہت زیادہ واقعات پیش کر رہا ہوں، جنہاں نوں تاریخ دی سمجھ نہیں آتی، سمجھ آتی کہ عشق توں دو جہاں دا پسارا بنا، راز دے وچ تماشا وکھایا گیا۔ میں شان اس دی لکھدا سنیندا رہواں، عرش نوں جیندی خاطر سجایا گیا۔ پئے جذب محبتاں دے زہرا کیتے، مٹھڑے ماہی نوں عرش تے بلایا گیا۔ بس محمد دی خاطر میں ہک رات نوں دن 18 سالاں دا ودھایا۔ سبحان اللہ۔ اور دوستا، ہے مالک دی مرضی او جس نوں دیوے۔ بے شک۔ ایہہ مالک دی مرضی، اوہ جس نوں دے۔ ستا پاکستان جگایا گیا، جیکوں اپنا بچہ نہ دیندا کوئی، اوہ بن اس تے رحمت دا سایہ گیا۔ تائیں تے کمزور ڈاچی نوں پر لگ گئے، میرا سوہنا ایہہ اتے چڑھایا گیا۔ ونجاں صدقے حلیمہ دی میں شام توں، جیندی گود وچ محمد کھڈایا گیا۔ سبحان اللہ۔ ونجاں صدقے حلیمہ دی میں شام توں، جیندی گود وچ محمد کھڈایا گیا۔ اور دوستا، حسین کربل دے وچ جا کے سجدہ کیتا۔ حسین کربل دے وچ جا کے سجدہ کیتا۔ سر نوں کٹ کے جدوں نیزے چایا گیا، سر نواسہ محمد دا نیزے اتے، نیزے کوں رن پڑھ کے تکایا گیا۔ ضروریت دی حال وچ خلیل رلن، سردی گرمی دوہاں توں بچایا گیا۔ اوہ عشق نال تاں کیہڑے جوان ہن، جا کے امت دا دوبارہ دہرایا گیا۔ اوہ عشق نال تاں کیہڑے جوازاں دے وچ آ کے جنت دا دنبہ کہایا گیا۔ سب پیاسا محمد دے دیدار دا، سب جس کولوں کافی کرایا گیا۔ جیہڑی ہرنی دی سوہنے ضمانت دتی، سنے بچیاں دے اس نوں بلایا گیا۔ اس محمد دے عاشق دی طاقت ویکھ، شیر بکری تے راکھا بہایا گیا۔ نالے ہک دم دے بدلے خدا دی قسم، ساری بکری گوشت تے چڑھایا گیا۔ نالے ہک دم دے بدلے خدا دی قسم، ساری بکری نوں عشق کڈھایا گیا۔ اور جنگ بدر دے وچ کافراں دے اتے، جنگ بدر دے وچ کافراں دے اتے ہتھ محمد دا جدوں اٹھایا گیا، کسے کافر دی عورت ایہہ گل نہ منی، انجے کوڑی خبر نوں اڈایا گیا۔ اوہ تاں رحمت دی شاہ نہ گلے کرو، کوڑا الزام سوہنے تے لایا گیا۔ اوہ وی اس کا جو خود خدا آکھیا، میرے ہتھوں کنکا مرایا گیا۔ اوہ وی اس کا جو خود خدا آکھیا، میرے ہتھوں کنکر وگایا گیا۔ عید دی رات بچیاں دی ضد واسطے جوڑا عرش بری توں منگایا گیا۔ بلال کردا رہیا ذکر احد دا، ریت گرم تے بھاویں لٹایا گیا۔ اذان دی پابندی دے رونق دے وچ کئی گھنٹے سورج رکایا گیا۔ نگاہ مرد مومن توں تقدیر بندی، لتھا دوں جگر تے ہٹایا گیا۔ سبحان اللہ۔ لتھا دوں جگر تے ہٹایا گیا۔ اور بڑا مشہور شعر جی کہ حبیب یمنی دے آکھے تے سوہنے کولوں چن نوں کر ٹوٹے سرمہ اڑایا گیا۔ حبیب یمنی دے آکھے تے سوہنے کولوں چن نوں کر ٹوٹے سرمہ اڑایا گیا۔ ابو ہریرہ کیتی عرض سوہنے اگے، میں پریشان تے کافی ستایا گیا۔ ہتھ محمد دے اٹھ گئے دعا واسطے، ابو ہریرہ دے دعا نوں بھجایا گیا۔ گھر دی اپنا قلم وچ ذکر جاری، انہاں ماں نال پتر ملایا گیا۔ سبحان اللہ۔ انہاں ماں نال پتر ملایا گیا۔ اور دوستا، سب پیاسا محمد دے دیدار دا، سب جس کولوں کافی کرایا گیا، جیہڑی ہرنی دی سوہنے ضمانت دتی، سنے بچیاں دے اس نوں ملایا گیا۔ اس محمد دے عاشق دی طاقت وچ شیر بکری دا راکھا بہایا گیا۔ نالے ہک دم دے بدلے خدا دی قسم، ساری بکری نوں اس وچ کڈھایا گیا۔ فاروق اعظم اماماں دے نوکر بنے، تائیں تاں اسلام بھج کے لکھایا گیا۔ ایہہ محمد دی مرضی تے کعبہ بنا، ہر صحابی دا عشق آزمایا گیا۔ رلے قائم ساتھے سوہنے دا سایہ، جیہڑا رحمت دو جہان بن کے آیا۔ ایہہ حشر توں پچھدا خدا دی قسم، ایہہ تاں سب کجھ اسے نے بنایا۔ سبحان اللہ۔